ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك
على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد آرام جاں سکون ایمان غمخار آسیاں ممدوح قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیاں امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتہ برکتہ اور درود و سلام دی برکہ دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات،
جس لمحہ انسان نو تخلیق کیتا گیا فرشتیاں نو اے حکم ہویا کہ اسجدوا لآدم، ساڈے بنائے اس شاہکار آدم علیہ السلام نو سجدہ کرو۔ فسجدوا الا ابلیس، سوائے شیطان مردود دے سبھی ملائکہ اللہ الرحمن دے حکم دی تعمیل فرمائی۔ شیطان نے اس موقع تے اللہ ذوالجلال والاکرام دی عزت آبرود جلال دی قسم اٹھا کے کیا سی کہ میں تیرے انہاں بندیاں نو ضرور گمراہ کرانگا۔ ہن دنیا دے اندر حضرت انسان نو اتار دیتا گیا، اور چونکہ شیطان لمحہ بلمحہ انسان نو ورغلانے دی طاق دے اندر مصروف عمل رہندا ہے، اللہ الرحمن نے ہر نبی اور پیغمبر اور رسول دے ہاتھ ہدایت دا پیغام بھجوایا۔ فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون، جیڑا ساڈے احکامات تے چلے گا انہوں ڈر بھی کوئی نہیں تے خوف بھی کوئی نہیں۔ سارے تو آخر تے اللہ الرحمن نے سانو دنیا دے وچ بھیجے ہے، اور چونکہ امت محمدیہ علیہ السلام والیاں دی عظمت بھی بڑی ہے، مقام بھی بڑا ہے، تے ظاہری جی بات ہے کہ شیطان بے ایمان انہاں نو ورغلان دے زیادہ حربے استعمال کرے گا۔ ہن جدو واری میری تے تہاڈی آئی ہے نا، رب العالمین نے اے قرآن جیسا عظیم تحفہ عطا فرما دیتا ہے۔ ایک کتاب جو 30 پاریاں اور 114 سورتاں تے مبنی ایک جلد دے اندر نظر آندی ہے، حقیقت بات ہے ایک کتاب صرف کتاب نہیں، ایک تقدیرہ بدلن والا نسخہ کیمیا اللہ ذوالجلال نے عطا فرما دیتا ہے۔ ایک کتاب جس نو قرآن پاک فرقان حمید قرآن مجید کیا جاندا ہے، یہ صرف صفحات تے لکھے حروف اور الفاظ دا نام نہیں، جیڑا اس کتاب دے نال پیار پالے، جیڑا اس کتاب ہدایت نو اپنی زندگی دا مطمع نگاہ بنا لے۔ حضرات، پھر مسلمانہ دی تاریخ اس بات دی گواہ ہے، اور ساڈی تابنا تاریخ اس بات دی شاہد ہے کہ اللہ الرحمن اس کتاب دی وجہ تو تقدیراں دے فیصلے بدل دیندے نے، ذلت اور پسپائی دے وچ ڈبیاں نو نکال کے تے جنت الفردوس دا وارث تے مالک بنا دیندے نے۔ اور میں انشاءاللہ الرحمن
اج 3 جون سن 2022 ذکر دے پہلے خطبہ جمعہ دے اس عظیم و شان موقع تے اپنے پیاریاں دی فرمائش دے پیش نظر اللہ الرحمن دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دے توفیل اس بات کا تذکرہ اپنے سامعین اور سامعات دے گوش گزار کرنے دا ارادہ رکھنا کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی قرآن اے ہونے رمضان گزرے ہیں نا تے ویکھیا ساجے کہ جنہ رمضان دے وچ اسی قرآن دے نال جڑے سا اونیاں رحمان دیاں رحمتاں وس دیاں سن اور دیکھنے دے وچ ہوندا ہے کہ عید دے بعد ساڈے اندر غفلتاں سستیاں تے کاہلاں نے ڈیرے پا لے اور رمضان دے وچ قرآن کثرت دے نال پڑھن والیاں نو قرآن کھولنا ہی بھول گیا ہے۔ آئیے حضرات یہ تے کتاب تقدیرہ بدلنے والی اور ایک کتاب ایسی کتاب ہے کہ جدی تلاوت دا حکم قرآن مجید دے اندر میرے تے تو اڈے خالق و مالک میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم نو ارشاد فرما رہے نے تو سا کہنے لکھیا کتھے اے پارا 20واں نکل آیا ہے تے سورت دا نام پروانے ہو سورت النمل آواز ہوندی ہے اللہ فرمان دینے انما امرت ان اعبد رب هذه ان اعبد رب هذه البلدة الذي حرمها وله كل شيء وأمرت أن أكون من المسلمين وأن أتلو القرآن آرڈر کنوں ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آرڈر دین والا کون ہے اللہ الرحمن اعلان فرما رہے ہیں وَأَنْ أَتْلُوَ الْقُرْآنَ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو انما امرت ان اعبد رب هذه البلدة الذي حرمها بے شک میرے پروردگار نے منو آرڈر فرما دیتے میں اللہ ذوالجلال دیاں عبادتاں کرا اور رب جیڑا مکے دے وچ بیت اللہ دا رب جدیاں حرمتاں دا تذکرہ اللہ الرحمن نے قرآن دے وچ فرما دیتا ہے وَلَهُ كُلُّ شَيْءٍ زمین و آسمان دی ہر چیز اللہ الرحمن دے حکم دی تابع وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ میرے پروردگار نے آرڈر فرما دیتے اے میرے محبوبہ اللہ دے تابعداراں دے وچ شامل ہو جاؤ تے اگلی گل کی ہے اللہ فرمان دینے وَأَنْ أَتْلُوَ الْقُرْآنَ
परवाने ओ दुआ करो अल्लाह मैनू ते तुहानू ते साडे घरां वालियां नू कुरान पढ़ना नसीब फरमा दे। और प्यारे ये ते किताब किताबे किताबे खुदा में ये तासीर देखी किताबे खुदा में मेरे वल तक ले कुरान दिया ज़ियारता कर ले किताबे खुदा में ये तासीर देखी बदलती हजारों की तकदीर देखी। कुरान पढ़ने दा आर्डर क्यों अल्लाह फरमा रहे ने? अल्लाह फरमांदे ने वा अन अतलु वल कुरान मैनू रब ने आर्डर कीता मैं कुरान दिया तिलावता करदा रहा। फमन तदा फइन्नमा यहतदी लिनफ्सिही वमन ज़ल्ल फकुल इन्नमा अना मिनल मुंज़रीन। जेड़ा कुरान पढ़ेगा हिदायत दा मुकद्दर हो जाएगा। मेरे भाई मेरे बरादर नहीं समझे मेरे पीछे पीछे चल दे आओ। मैं कुरान पाक दा एक होर मुकाम पढ़ दे आ। ये पारा 20वां सी हुन पारा 21वां अल्लाह दी तौफीक नाल पढ़ लगा। आवाज आउंदी है मौला फरमांदे ने उतलो मा उहिया इलैका मिनल किताब वा अकीमिस सलात इन्ना सलाता तन्हा अनिल फहशाई वल मुनकर वाला जिक्रुल्लाहि अकबर वल्लाहु यअलमु मा तस्नऊन। इत्थे भी आर्डर मेरे ते तुहाडे पीरो मुर्शद अलैहिस्सलाम नू है। अल्लाह फरमांदे ने उतलो मा उहिया इलैका मिनल किताब ऐ मेरे पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने जड़ी किताब तुहाडी तरफे वही कीती जांदी इस किताब दियां तिलावतां फरमा लो। इस किताब दियां तिलावतां अपना मामूल फरमा लो। और मेरे ते तुहाडे पीरो मुर्शद अलैहिस्सलाम ने अल्लाह जुल जलाल दे सो हुक्म दियां पाबंदियां करके वखाइया। परवाने ओ कुरान दियो मैं ते हदीस पाक दे विच पढ़े है। मेरे ते तुहाडे पीरो मुर्शद अलैहिस्सलाम हर साल जिबरील नू अपनी मंजिल सुनाया कर दे। हर साल जिबरील दे नाल कुरान दा दौर कीता कर दे। ते जेड़े साल आमीना दे लाल दुनिया तो तशरीफ ले गए उस साल आमीना दे लाल ने रमजान दे विच 2 बारी मंजिल सुनाई। उस रमजान दे विच मेरे पैगंबर अलैहिस्सलाम ने 2 मरतबा जिबरील दे नाल दौर कीता है। ये ते आका अलैहिस्सलाम नु आर्डर है। हुन मेरे ते तुहाडे नाम कुरान दा पैगाम है। पारा 29वां ते सूरह मुज़म्मिल है। आवाज आउंदी है अल्लाह फरमांदे ने फकराऊ मा तयस्सरा मिनल कुरान। कुरान कुरान पढ़ दे रहे आजे कुरान दियां तिलावतां कर दे रहे आजे। फकराऊ मा तयस्सरा मिनल कुरान जिन्ना कुरान तुहानू नसीब होवे अल्लाह दे कुरान दियां तिलावतां जरूर कर दे रहे आजे। अल्लाह जुल जलाल दे कुरान दियां तिलावतां नू अपना मामूल जरूर बना ले आजे। अल्लाह मिलेगा कि अल्लाह जुल जलाल ने कुरान
कुरान दे दूसरे मुकाम ते ऐलान फरमाया है। पारा 22वां ते सूरत दा नाम सूरह फातिर है। मैं बड़ी मेहनत दे नाल कुरान दे मोतियां दी ये माला परो के 8 दिन ही तुहाडी खिदमत दे विच हाजिर हुन्ना। और बड़े मुकद्दरा वाले ते बड़े भागां ते नसीबां वाले जेड़े कुरान दे इन्हां नगीनियां ते इन्हां मोतियां नूं अपने दामना दी जीनत बना के ले जांदे ने। आवाज आउंदी है, अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना यतलूना किताबल्लाह, इन्नल्लज़ीना यतलूना किताबल्लाहि व अकामुस्सलाता व अनफकू मिम्मा रज़क़नाहुम सिर्रन व अलानियतन यरजूना तिजारतन लन तबूर लियुवफ़्फ़ियहुम उजूरहुम व यज़ीदहुम मिन फ़ज़लिही इन्नहु गफ़ूरुन शकूर। मेरे बंदो कुरान पढ़ने वालों, इन्नल्लज़ीना यतलूना किताबल्लाह, जेड़े मेरे बंदे कुरान दियां तिलावतां कर दे, जेड़े मेरे बंदे कुरान दे नाल अपनी जिंदगी जोड़ लेन, उन्हां नूं पता अल्लाह कुरान दी वजह तो इन्हां दियां तकदीरां बदल देंदे ने। लियुवफ़्फ़ियहुम उजूरहुम, कुरान पढ़न दी वजह तो अल्लाह इन्हां नूं अजर ते सवाब नसीब फरमा देंदे ने। और अजर कितना, मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुर्शद पाक अलैहि सलाम फरमांदे ने, जेड़ा बंदा कुरान दा एक हरफ पढ़दा है, एक हरफ दे बदल अल्लाह जुल जलाल 10 नेकियां नसीब फरमा देंदे ने। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम ने वजाहत फरमाई, आप फरमांदे ने अलिफ लाम मीम, ते नाल कमली वाले मुस्तफा करीम अलैहिस्सलाम ने फरमाया एक हरफ नहीं, अलिफ अलग हरफ है, लाम अलग हरफ है, मीम अलग हरफ है। और मौलाना मोहम्मद हुसैन अल्लाह तुहाडी कबर ते करोड़ों रहमतां दा छट्टा पा दे, फरमाया कर दे एक एक हरफों दादा नेकियां नी मिलदियां। ऐ किताबे किताबे खुदा में ये तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी, एक एक हरफों दादा नेकियां नी मिलदियां, हुंदियां नी दूर जो से आइयां नी दिल दियां, जन्नत दियां हूरा तैनू वेख वेख खिल दियां, मौला ने किस्मत तेरी चंगी बनाइया। आ चिट्ठी आसमानी अहमद सरवर नू आईया, आ चिट्ठी आसमानी अहमद नी खोल के कन सुन ले। मौला फरमाया करना अपने अंदाजे विच, नी खोल के कन सुन ले मेरी ये पैनानी, खोल के कन बीबियो बीबियो कुरान पढ़िया करो, खोल के कन सुन ले मेरी ये पैनानी, आ पढ़ ले कुरान जे कुछ मर्तबा तू लेनानी, इस जहान उते बैठ नहीं रहना नी, पता नहीं मौत अजकल सिर उते आईया। आ चिट्ठी आसमानी अहमद सरवर नू आईया,
میرے پیغمبر جنوں بھی آرڈر قرآن پڑھیا کرو امت والے بھی اعلان ہے کائنات دے لوگوں قرآن پڑھیا کرو کائنات دے لوگوں قرآن دیاں تلاوتاں کریا کرو کیوں قرآن دا ایک اور مقام سن لو ایک کتاب تے ایسی کتاب ہے جیڑی تقدیراں نو بدل کے تے بندے نو اللہ دے قریب کر دیندی ہے آواز ہوندی ہے اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا کائنات دے لوگوں تواڈے کول اللہ ذل جلال دی طرف ایک کتاب خدا نور مبین تے برہان آ گئی فَأَمَّا الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَاعْتَصَمُوا بِهِ فَسَيُدْخِلُهُمْ فِي رَحْمَةٍ مِّنْهُ وَفَضْلٍ وَيَهْدِيهِمْ إِلَيْهِ صِرَاطًا مستقیما کائنات دے لوگو اللہ الرحمن دا اعلان ہے لوگو توانو اے کتاب خدا نصیب ہو گئی کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اللہ فرمان دینے فَأَمَّا الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ جنہیں اپنے اللہ دے ایمان لے آندہ وَاعْتَصَمُوا بِهِ تے انج کر کے قرآن کتاب نو تھام لیا کتاب خدا نو اپنی زندگی دا حصہ بنا لیا اللہ فرمان دینے اے او لوگ نے جنہاں نو اللہ اپنی رحمت دے نال جنت دے وچ داخل فرما دیں گے میرے بھائی میرے برادر میں دسنا اے چارے اللہ دی توفیق دے نال جڑے قرآن دے نال جڑ گئے اللہ نے دوواں جہاناں دے وچ عزتاں دے دتیاں جڑے قرآن دے نال جڑ گئے اللہ نے دو جہاناں دے وچ رتبے بلند کر دیتے جڑے قرآن دے نال جڑ گئے اللہ نے انہاں دیاں تقدیراں بدل دتیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کچھ صحابہ حبشے دی طرف ہجرت فرما گیا ورلڈ میپ کھولیے نا انٹرنیٹ تے ہن اس علاقے نو ایتھوپیا بولیا جاندا ہے کرسچن کمیونٹی ہے حکومت بھی عیسائیاں دی ہے نجاشی اتھوں دا بادشاہ ہے جدوں حضور دے دیوانے تھے پہنچے تے مکے دے کافر بھی پیچھے پہنچے کہنے لگے نجاشی ساڑھے ہی کوئی ویر پرا لگ دے نے پیو دادے دا دین چھڑ کے تے او تواڈی اس مملکت دے وچ آ گئے نے انہاں نو ساڈے حوالے کیتا جائے تے جدو کسے بندے تو کم کڈانا ہوئے نا تے انہوں پھر پمپ لاندے نے لوگ انہاں سمجھیا کہ چونکہ یہ بادشاہ عیسائی ہے مسیحی کرسچن ہے کہنے لگے نجاشی اے جڑے ساڈے پیو دادے دا دین چھڑ کے آئے اسی تے دور دی بات اے بی بی مریم نو بھی نہیں من دے تے نبی عیسیٰ نو بھی
عجیب انداز ہے. نجاشی کوئی سیانا معلوم ہوندا ہے. یہ نہیں آکھیا کہ ایک پاسے دی گل سن کے تے فیصلہ کر دئیے. کہنے لگا انہاں مہاجرہ مسلمانوں نو میرے کول پیش کیتا جائے. پیش ہو گیا. نجاشی نے پوچھیا بھائی مینوں معلوم ہویا کہ تسی نہ بی بی مریم نو مندے ہو تے نہ انہاں دے بیٹے عیسیٰ نو مندے ہو. مسلمان غریب ہجرتاں دے مارے تے دکھاں دے ستائے پریشان جا کھڑے نے. فیصلہ ہویا. حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے بھائی سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ سے فیصلہ ہویا. حضرت جعفر دی گل دا جواب دیں گے. انہاں دنہ دے وچ نا سورت مریم اجے نوی نوی اتری سی. حضرت جعفر طیار اگے بڑھے تے پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربی کا عبدہ زکریا. پڑھ دے نا قرآن پڑھ دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنا يكون لي غلام ولم يمسسني بشر ولم أكن بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا. کہنے لگا مینوں پتہ لگا تسی بی بی مریم نو بھی نہیں من دے تے تسی نبی عیسیٰ نو بھی نہیں من دے. جناب جعفر طیار نے قرآن پڑھنا شروع کر دیتا. اور لوگوں جدو قرآن دی آواز غیر مسلم بادشاہ دے دربار دے وچ بلند ہوئی. اے کتاب خدا دیاں آیات جدو نجاشی بادشاہ سن دے تے انج کر کے اپنے تخت تو نیچے اتر آندا تے زمین تے بیٹھ جاندا تے ایک تنکا پکڑ لیندا تے آندا اللہ ذوالجلال دی قسم جیڑا مقام تے مرتبہ سورہ مریم دے اندر اللہ ذوالجلال والاکرام نے نبی محمد علیہ السلام تے نازل فرمایا بی بی مریم تے او دا بیٹا عیسیٰ اس تنکے دے برابر بھی او دے تو ود کٹ نہیں. جدو قرآن سن دے تے نجاشی دیاں آنکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے. حکومت دا غلبہ بڑا ہے, عیسائیت دا زور بڑا ہے. نجاشی انہاں دے سامنے تے اعلان نہیں کردا تے اندر جا کے نجاشی آندا ہے اے عرشاں والے ربا گواہ ہو جا کہ میں تیرے نبی محمد دی ختم نبوت نو من لیا. قرآن سنے تے تبدیلی آ گئی. میرے ویرو
ਵੀਰੋ ਮੇਰੀਓ ਬਹਿਨੋ ਮੇਰਿਓ ਪਿਆਰਿਓ ਮੈਂ ਇਹੀ ਤੇ ਦੁਹਾਈ ਅੱਜ ਦੇ ਜੁਮੇ ਚ ਦੇ ਰਿਹਾ किताबे खुदा में ये तासीर देखी बदलती हजारों की तकदीर देखी। नजाशी बादशाह ने कुरान सुने है ते कुरान सुन के अपनी तकदीर बदल लेंदा ते हिदायत दा राही बन जांदा है। परवाने नहीं समझे ये ते इंसान है। किताबे खुदा ते ऐसी तासीर है जेड़ी जिन्ना दी जिंदगी भी बदल के रख देंदी है। मेरे आका अलैहिस्सलाम तैफ तशरीफ ले गए, इन्होंने मेरे नबी अलैहिस्सलाम ते पत्थर बरसाए ते मेरे आका जख्मी जिहा वजूद लैके उथों निकले। इन्हें को पत्थर मारे कि मेरे नबी दा जिस्म मुबारक लहू लुहान हो गया है। लेकिन मरकज उस्मान वाले हो मैं तो कहा करना ये ते हौसले मेरे पैगंबर नू रब ने दिते ने। और पत्थर मार दे जा रहे ने ते मेरे मुस्तफा मुस्कुरांदे कह रहे ने और पत्थर मारन वाले यारा जे तू नेड़े आवे कसम खुदा दी सीने लावा, कसम खुदा दी सीने लावा तू सीधा जन्नत जावे। एक बाग दे अंदर मेरे पैगंबर अलैहिस्सलाम तशरीफ रख देने ते रात दा वक्त है ते मेरे पैगंबर ने कुरान पढ़ना शुरू कर दिता। लोगों कुरान तकदीरां नू बदलना है, कुरान किस्मत बदल के रख देंदा ते कुरान मुड़े वक्त वापस लौटा देंदा ते कुरान दुखां नू सुखां दे विच बदल देंदा। कुरान पढ़िया करो, मौलाना टेंशन बड़ी है। और खुदा दी कसम साडियां परेशानियां ज़बूहालियां ते साडे हालात दा अगर हल मौजूद है ते इस किताब दे विच मौजूद है। अल्लाह करे किते कुरान दे नाल साडा टुटिया रिश्ता फिर जुड़ जाए। रमजान दे विच कुरान पढ़ने सा अल्लाह करे उन भी तौफीक अल्लाह इनायत फरमा दे। दुख बड़ा परदेस है ते मेरे मुस्तफा जख्मी ने रात दा वक्त ते आमीना दे लाल कुरान पढ़ देने ते मेरे पैगंबर अलैहिस्सलाम नू पता नहीं कि इस बाग दे विचों जिन्ना दी एक जमात एक टोला भी गुजरे है। मेरे पैगंबर अलैहिस्सलाम कुरान पढ़ रहे ने, कुरान दियां तिलावतां कर रहे ने। इधर जिन्ना ने कुरान सुने हैं ते अजीब जिंदगी बदल गई है। कुरान ऐलान फरमा रहे है, आवाज आंदी है, अल्लाह फरमांदे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल ऊहिया इलैया अन्नहु इस्तमअ नफरुम मिनल जिन्न फकालू इन्ना समिअना कुरआनन अजबा यहदी इलर रुश्दी फआमन्ना बिही वलन नुशरिका बिरब्बिना अहदा। इन्हां जिन्ना ने कुरान सुनिया ते ठहर गए, रुक गए, ठिठक गए, एक दूसरे नू मुखातिब हुंदे ने ते आंदे ने इन्ना मेरे वाल वेखो इन्ना समिअना कुरआनन अजबा। असी एक किताब कुरान सुने हैं
تے او جن جڑے سرکش ہوندے نے، او جن جڑے نافرمان ہوندے نے، قرآن جنات نے سنے تے آندے نے اسی توبہ کرنے اج دے بعد شرک کرانگے۔ جنہ دا سارا ٹولا تے سارے دی ساری جماعت منو ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے۔ یہی تے بات میں آج اپنے پیاریاں دی فرمائش تے سمجھا رہے ہاں۔ کتاب خدا میں، کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ قرآن دا پیار نصیب فرما دے۔ لوگوں قرآن پڑھیا کرو، جنی دیر قرآن نہیں سی اتریا لوگ میرے نبی نو محمد بن عبداللہ دے نام تو جان دے سن۔ ایک کتاب خدا اتری تے انہیں محمد بن عبداللہ نو محمد الرسول اللہ بنا دیتا صلی اللہ علیہ۔ ایک کتاب اتری انہیں میرے ابو بکر نو صدیق بنا دیتا۔ ایک کتاب اتری انہیں میرے عمر نو فاروق بنا دیتا۔ انہیں میرے عثمان نو ذوالنورین بنا دیتا۔ انہیں میرے علی جی نو حیدر کرار بنا دیتا۔ انہیں میرے ابو ہریرہ نو فقیہ زمان بنا دیتا۔ انہیں ابو عبیدہ بن جراح نو امین امت بنا دیتا۔ اس قرآن نے میرے خالد بن ولید نو سیف اللہ بنا دیتا۔ اس قرآن نے حضرت عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا دیتا۔ لوگوں یہی تے کتاب و کتاب ہے جن نے کالے رنگ والے بلال دی زندگی بدلی، پھر مقام کی ملیا اور کل تک منڈیاں دے وچ وکن والا کالے جہ رنگ دا بلال، موٹیاں موٹیاں ہونٹاں والا کالے جہ رنگ والا۔ اج جدو کتاب خدا نے دی تقدیر بدلی، پھر بلال دی قسمت بلال ٹردا زمین تے، بلال دے جتیاں دی آواز اللہ دے جنت وچ جاندی ہے۔ مننا پے گا کتاب خدا میں، پڑھ لو کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ نہیں سمجھے میں ایک اور موقع یاد کروا دیا۔ اے موقع بدر دا موقع، اللہ اکبر کبیر۔ قیدی آئے اونا دے وچ ایک قیدی جبیر بن موتمی نے مشکاں بجیاں نے تے مسجد نبوی نو سب جیل بنا دیتا گیا ہے۔ جبیر بھی قیدیاں دے وچ نے تے جبیر فرماندے نے ایک دن نا مغرب دا وقت سی، مسجد نبوی سی تے میرے مصطفیٰ نماز پڑھا رہے سی صلی اللہ حضور والا۔ اج اللہ حرمین شریفین دی تو سانو سارے آنو زیارت نصیب فرما دن۔ اج اوتھے امام عبد الرحمن سدیس نے نماز پڑھان یا شریم نے نماز پڑھان؟ اوتھے حرم پاک دے وچ میرے نبی دا امتی نماز پڑھائے تے روح نو سکون تے تسکین میسر ہوندے نے۔ اور کیسا وقت ہوئے گا کہ مسجد میرے نبی دی، مصلی میرے نبی دا تے کھڑے امامت دے واسطے میرے مصطفیٰ نے تے رب دا قرآن سنا رہے نے۔ حضرت جبیر بن موتم اجے مسلمان نہیں سن ہوئے، فرمان لگے
میں قیدی سا سانو کی لگے انہاں دے نال یہ کی پڑھ دے پڑھان دے نے ایک دن میری توجہ گئی مغرب دا وقت سی تے میرے پیغمبر علیہ السلام نماز پڑھا رہے سن تے آقا فرما رہے سن اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ رافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم ازواجا ثلاثا فاصحاب الميمنة ما اصحاب الميمنة واصحاب المشأمة ما اصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موزونة متكئين عليها متقابلين میرے پیغمبر نماز دے وچ سورہ واقعہ پڑھ دینے تے میں جگاں دے پیر دی زبان تو سورہ واقعہ سننا ایک دو دن گزرے نے میں پھر آمینہ دلال دی طرف کن متوجہ کر لے تے میرے پیغمبر سورہ طور دی تلاوت اس دن فرما رہے سن تے آقا فرما رہے سن ہم یقولون تقولہ بل لا یؤمنون فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِثْلِهِ إِن كَانُوا صَادِقِينَ میرے پیغمبر علیہ السلام سورہ طور دی تلاوت فرما رہے سن منو انج لگا میرا دل ہونے ٹکرے ٹکرے ہو جائے گا منو انج لگا میرا سینہ چھلنی ہو گیا منو انج لگا میرے مردہ دل دی زمین تے قرآن دی برکھا دا نزول ہو گیا میں آمینہ دلال دی خدمت دے وچ ہاتھ جوڑ کے کہنا محبوب پیارے پہلیاں خطاواں معاف کر کے تے کلمہ پڑھا کے مسلمان کر لو حضرات در جبیر بن محتم نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے ادھر فقیر دا دعویٰ پورا ہو رہے ہے کتاب خدا میں کتاب خدا میں کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ایک کتاب و کتاب ہے جنہیں جہنم دے راما تے چلے آنو باں پھڑ پھڑ کے تے جنت دی ڈگر تے چلا دیتا اللہ اس قرآن دا پیار نصیب فرما دے کیویں تقدیراں بدل دا قرآن قرآن دے نال جڑ کے دے ویکھ میرے پیغمبر علیہ السلام قرآن کتے حرم پاک دے وچ پڑھ دے تے مرشد کریم علیہ السلام کدے قرآن حتیم دے وچ کھڑے ہو کے پڑھ دے ایک دن میرے سرکار سورہ نجم دی تلاوت فرما رہے نے آخری مقام جتھے سجدہ ہوندہ ہے مشرک مرد تے مشرکہ عورتاں میرے پیغمبر دا قرآن سن رہی ہیں سن جدوں سجدہ آیا نا میرے پیغمبر علیہ السلام بھی صدقے سجدے دے وچ گر جاندے نے تے اے سارے مشرک تے کافر بھی سجدے دے وچ گر جاندے نے کئی انہاں دے وچ ایسے
جڑے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، کیوں کہ تابع خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ میرے پیغمبر علیہ السلام قرآن سنا رہے ہیں، قرآن بیان فرما رہے ہیں، اور مولانا حالی یہی نقشہ کھچے ہے۔ آندے نے قبیلے قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تو کسی کا صفا تھا، یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا، اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا، چلن ان کے جتنے تھے سب وحشیانہ، ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانہ، فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ، نہ تھا کوئی قانون کا تازیانہ، یکایک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جانتے بو کو بے صبر رحمت، اتر کر ہیرا سے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اتر کر ہیرا سے صبح قوم آیا، اور ایک نسخائے کیمیا ساتھ لایا، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی، خود نہ تھے جو راہ پہ اوروں کے راہبر بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ اے کتاب قرآن او کتاب جیڑی تقدیراں بدل کے تے جہنم جاندیاں نو باؤں پھڑ کے تے جنتی بنا دیندی ہے۔ اللہ ادا پیار نصیب فرما دے۔ پتا جے اے دی تاثیر کتنی، حضرت ابو بکر رضی اللہ عنہ نے نہ کر مسجد بنائی ہوئی سی، نفل وغیرہ پڑھن واسطے، تے جدوں اس مسجد دے وچ بیٹھ کے حضرت ابو بکر قرآن پاک پڑھ دے، کافران دے بچے تے کافران دیاں بیبیاں روک روک کے قرآن سن دے، تے صرف قرآن ہی سن دے، نہیں میں تے حدیث پاک دے وچ پڑھے ہے، جناب ابو بکر قرآن پڑھ دے، قرآن دا اثر ہویا کہ حضرت ابو بکر دے محلے دے 13 بندے ایسے نے قرآن سن کے جنہاں نو اللہ نے اسلام دی توفیق عطا فرما دیتی ہے، پھر مننا پے گا، دہرا دیو میرے نال کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اے قرآن تقدیراں بدلن دے واسطے آیا، اے قرآن میرے پیغمبر دی زبان تو جدو بیان ہویا، لوگوں میں تے سیرت دیاں کتاباں دے وچ پڑھے ہیں، مکے دے بازاراں دے وچ کدے اوکاس دے میلے دے اندر، کتے ذوالمجنہ دے میلے دے اندر، کتے سوک نام دے میلے دے اندر، جدو اے لوگ سیٹیاں مار دے ہوندے، جدو اے لوگ تماشے کر رہے ہوندے، جدو اے لوگ اللہ دیاں نافرمانیاں کر رہے ہوندے، میرے پیغمبر علیہ السلام او مکے دا یتیم ہی نہیں، در یتیم میرا نبی مکے دے چونک دے وچ کھڑا ہو کے انہاں لوگاں نو قرآن پڑھ پڑھ کے سنا رہا ہوندا، میرے پیغمبر انہاں نو قرآن دیاں تلاوتاں کر کے سنا رہے ہوندے، پھر ہو ہی نہیں سکدا کہ کلام رحمان دا ہووے تے زبان محمد دی ہووے، ہو ہی نہیں سکدا کہ اثر نہ ہووے۔
بلکہ میں تے ہنے جمعے تو پہلے ایک کتاب دے وچ پڑھ رہا سا، میری تے تواڈی امی جان سیدہ خدیجہ رضی اللہ عنہا میرے پیغمبر علیہ السلام جدو نبوت دے ابتدائی ایام نے مکے والے میرے نبی دیاں حوصلہ شکنیاں کر دے، مکے والے میرے پیغمبر علیہ السلام نو بددعاواں دین دے، مکے والے میرے نبی نو گالیاں کٹ دے، مکے والے کنا دے وچ روئی رکھ لین دے، مکے والے دوسرے انویاں دے لا تسمعوا لہذا القرآن والغوا فی، اے لوگو قرآن نہ سنیا جے، قرآن دے قریب نہ جایا جے۔ سیرت نگارہ نے لکھے ہے میرے پیغمبر جدو گھر تشریف لے ہوندے تے میرے آقا قرآن دی تلاوت فرما رہے ہوندے تے ماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ نجوم جیا جایا کر دیاں تے نال فرمایا کر دیاں، واہ صدقے محمد دی زبان تو، واہ صدقے میں پیغمبر جی دے انداز بیان تو، تے واہ صدقے میں عرشاں والے رحمان دے کلام تو۔ میرے محبوبہ اے قرآن دی آواز کنی سونی آواز ہے، اے قرآن دی آواز کنی مٹھی آواز ہے۔ پہلے امام نافع رحمت اللہ علیہ سبع عشرہ تجوید پڑھن والے طالب علماں نو پتہ ہے کہ ایک قرات دے اصولاں دا نام ہے، اے دے پہلے امام نافع مدنی رحمت اللہ علیہ نے میں نو اللہ پاک نے انہاں دی قبر دی زیارت دا موقع جنت البقیع دے وچ دتا ہے۔ جنت البقیع دے وچ داخل ہوو نا تے جس سائڈ تے سیدہ فاطمہ الزہرا دا قبر مبارک ہے، تھوڑا جے آگے چلو امام مالک رحمت اللہ علیہ دی قبر ہے، او دے بالکل نال جڑی قبر ہے او امام نافع مدنی رحمت اللہ علیہ دی قبر ہے۔ ایک غلام سن، آخری باتاں بڑیاں قیمتی جے، امام نافع ایک وکدے وکاندے غلام سن، کسے نے آزاد کر دیتا۔ ہن تو انہوں پتہ ہے کہ نوکر بگڑے ہون تے نیڑے نہیں کھلون دے، پر اے غلام جدوں آزاد ہویا اے دیتے اللہ دی طرفوں رحمت دا نور وس گیا۔ 70 تابعین ایسے نے جنہ دے کولوں امام نافع مدنی رحمت اللہ علیہ نے ڈائریکٹ قرآن پاک پڑھیا۔ کل تک دا ایک غلام اج 70 تابعیاں دے کولوں جدوں قرآن پڑھ لیندے نے، پھر امام نافع نو قرآن پاک تے اتنا عبور حاصل ہو گیا، یہ سبع عشرہ قرات دے پہلے امام بن گیا۔ تے میرے نبی دی مسجد نبوی دے مصلی تے 70 سال تک امام نافع قرآن پڑھان دے رہنے۔ اگلی گل ہے نوکر سن، غلام سن، قرآن نال جڑ گئے، راوی لکھ دینے جدو امام نافع گفتگو کر دے، امام صاحب دے منہ دے وچوں امبر تے مشک تے کستوری دی خوشبو آیا کر دی۔ اور کل تک دا ایک وکدا وکاندہ غلام ہے، اج جدو درس دیندہ ہے، قرآن پڑھاندہ ہے، نماز پڑھاندہ ہے، اے دے منہ دے وچوں امبر تے مشک تے کستوری دی خوشبو ہوندی ہے تے لوگ بڑے ہی حیران ہوئے۔ توجہ میری طرف، لوگ بڑے ہی حیران ہوئے، عرض کر دینے امام ذرائع دی وضاحت فرما دے ہو کہ تواڈے منہ دے وچوں کستوری دی خوشبو کیوں ہوندی، تواڈے منہ دے وچوں امبر تے مشک دی خوشبو کی ہوندی۔ امام نافع دیاں اکھاں ڈل پئیاں تے کہن لگے او یارو ایک راتی میں ستا تے مینوں خواب دے وچ آمنہ دے لال دی زیارت ہو گئی، دعا کر دے او جمعے دیاں مبارک کڑیاں دے اندر اللہ مینوں تے تانوں بار بار حبیب کبریا مرشد پاک علیہ السلام دیاں زیارتاں نصیب فرما دے۔
میں ایک راتی ستا تے مینو نبی پاک دی زیارت ہو گئی تے نبی پاک علیہ السلام نے میرے منہ دے نال اپنا منہ مبارک لگایا. اللہ میری ہزار جانا امام نافع دی جتی تو قربان. اللہ جنہ دیاں قسمتاں تے ناز کر رہے ہیں کہ جنہاں نو خواب دے وچ آمینہ دے لال مل دے نے تے منہ دے نال منہ لگا کے قرآن پڑھ دے. منو خواب دے وچ جگاں دے پیر علیہ السلام دی زیارت ہوئی تے نبی پاک علیہ السلام نے میرے منہ دے نال منہ مبارک لگایا تے قرآن ہی پڑھ دے جا رہے نے قرآن ہی پڑھ دے جا رہے نے. میں جدو بیدار ہویا تے میرے منہ دے وچوں نبی پاک دے منہ والی او خوشبو آ رہی سی. پھر میں قرآن جڑا نبی پاک نے خواب دے وچ میرے منہ دے نال منہ لگا کے پڑھیا میں اس قرآن دے واسطے اپنی زندگی نو وقف کر دیتا. اور یار ویکھیا جے امام نافع مدنی جڑے کل تک ایک وک دے وکاندے غلام سن اج جدو قرآن دے نال جڑ گیا پھر مننا پے گا کتاب خدا میں کتاب خدا میں او میرے او پیارے ہو میں تو اڈی فرمائش تے جو عرض کر رہا کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. تھوڑا جہا تھانوں نیڑے لے آواں. انڈیا رامپور ایک علاقہ انڈیا دا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ رامپور دی جیل دے وچ قید ہو گئے. جیل دا سپریڈنٹ ایک انگریز ہے بغض بڑا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دے نال. سزا دیتی باقی قیدیاں دی تھوڑی سزا ہے. اے جڑا شاہ ہے شاہ جی نو چکی پین تے لا دے ہو. شاہ جی بسم اللہ کر کے تے چکی پین بہ گئے تے چکی جدو پیسن بیٹھے نا تے نال شاہ جی جیل دے وچ چکی چلان دے نے تے نال اپنی زبان تو پڑھ دے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. پھر ہوئے میرے نبی دے خاندان دے وچوں ہوئے سادات دے وچوں تے قرآن دی تاثیر کیوں نہ ہوئے. جیل دا سپریڈنٹ آ گیا دل تے انہیں ہاتھ رکھے. شاہ جی اپنے حالات دے وچ مگن پڑھ دئی جا رہے نے پڑھ دئی جا رہے نے پڑھ دئی جا رہے نے. او انگریز جیل دا سپریڈنٹ آواز دے کے آندا ہے اور رب دا واسطہ ہی قرآن پڑھنا بند کر دے مینوں ڈارے تو دو آیتاں ہور پڑھیاں کتے میرا کلیجہ ہی نہ پھٹ جائے میرا دل نہ پھٹ جائے. شاہ جی قرآن پڑھ دے جا رہے نے. اللہ نے اس انگریز غیر مسلم نو توفیق دیتی ہے جاندا تے اپنے کوارٹر دے وچ لیٹ کے سوچ دے پھر سوچ دے پھر سوچ دے تے مجبور ہو کے سید زادے دے قدمہ دے وچ آ کے آندا ہے منو کلمہ پڑھا کے مسلمان کر لو. اور یارو مننا پے گا کتاب بولو کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. جیڑا قرآن دے نال جڑ جائے اللہ انہوں عزتہ نصیب فرما دیندے نے. جیڑا قرآن دے نال جڑ جائے اللہ دے رتبے بلند کر دیندے نے. شاہ عبدالعزیز کہو رحمت اللہ عیسائیاں دے نال نا انہاں دی گفتگو چل رہی سی.
ईसाई पादरी बड़ा सियाना निकलिया, उन्हें ना इंजील दे उत्ते मसाले लाए, सही लफ्ज़ां दे विच ऐसे कैमिकल लगाए कि जिन्होंने अग टच नहीं करती। घरों ना इंजील दी जिल्द ते उस ईसाई पादरी मसाले ला के ले आया ते मजमे दे सामने कहन लगा, छड्डो सारी बहस छड्डो, इंज करो अग जलाने आ, तुसी कुरान अग दे विच सुट दिओ, मैं इंजील सुट देना। जिदी किताब सच्ची होएगी वो बच जाएगी, दूसरे दी जल जाएगी। ते वो भी सैयदजादा सी, शाह अब्दुल अजीज। हदीस दे विच हुंदा इत्तकू बि फिरासतिल मोमिन, मोमन दी फिरासत दे कोलों बचिया करो। इन्नहु यंजुरु बि नूरिल्लाह, ओ मोमन अपनी अखां दे नाल नहीं रब दे नूर दे नाल वेंदा है। शाह जी समझ गए कि पादरी साहब ने अज कोई बूटी लाई है। शाही कहन लगे, पादरी साहब किताबां दा की कसूर है, इंज करो किताबां साइड ते रख दिओ, तुसी इंजील नू मनन वाले, मैं कुरान दा मनन वाला। तू भी अग दे विच छाल मार ते मैं भी छाल मारना, जेड़ा सच्चा हो जाएगा बच जाएगा। हुन ये शाहजियां दा रगड़ा सी ते पादरी किवें सहिंदा? कहन लगा नहीं नहीं किताबां सुटने आ। शाह जी कहन लगे, आ लोगो कुरान सीने दे विच क्यों न हो मुमताज इस्लाम, दुनिया के दीनों में वहाँ मजहब किताबों में, यहाँ कुरान सीनों में। कहन लगे अग दे विच छाल मार देने, अग जला ली गई। उस झूठे ईसाई पादरी नू जुर्रत नहीं हुई। शाह अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह फरमांदे ने, मैं जदों अग दे करीब गया, अल्लाह जुल जलाल दी कसम है, मैनू इंज खुशबुआं आउंदियां ने जिवें जन्नत दियां महलां दियां खुशबुआं ने। मैनू इंज सुकून मिलदा है जिवें जन्नत दियां बारियां ते बूहे खुल गए ने। मनना पैगा किताबे खुदा में ये तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी। वक्त बड़ा हो गया है, मैं अल्फाज से इक्तिफा करदा खत्म करना। अल्लाह मैनू तुहानू किताबो सुन्नत ते अमल दी तौफीक नसीब फरमा देन। जड़ा रमजान दे विच कुरान नाल राबता जुड़िया सी, हुण टुटिया नजर आउंदा है। अल्लाह वास्ते दोबारा कुरान पाक नाल जुड़ जाओ, अल्लाह तौफीक अता फरमान। सदकल्लाहुल अलीयुल अज़ीम व सदका रसूलुहुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिन शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।